چٹی ڈاڑی تھی گئی ہے جے صراط مستقیم نہیں میں گول سکیا تا زندگی بیکار ہے. اتھاں تے سارے مولی قرآن سر تے چاہتی بیٹھن وادن سارے کنے ہے. او بھی آدھے مرے کے سیدھا رہا ہے, او بھی آدھے مرے کے سیدھا رہا ہے, او بھی آدھے مرے کے سیدھا رہا ہے. ایک تقریر دا کلپ ثابت کرو جن دے جمعہ کیا ہوئے اہل حدیث بن ونجو نانا, لیکن میں کو اہل حدیث ہون تے فخر ہے کیونکہ اہل حدیثیں دا رستہ صراط مستقیم دا رستہ ہے. جے میچنگ کرے تے قبول چا کرائے, جے میچنگ نہ کرے ایسی دی تیسی. میں ڈسا میرے کوئی اپنی شریعت نہیں جو میرے ڈشوے رستے تے چلو تو آکو توڑا ابا ڈسے ایڈو قرآن دی آیت رکھا ہے, تو آکو توڑا مولوی ڈسے ایڈو قرآن دی آیت رکھا ہے, تو آکو توڑا علامہ ڈسے ایڈو قرآن دی آیت رکھا ہے, ایڈو توڑا خطیب ڈسے ایڈو قرآن دی آیت رکھا ہے. آیت علی نشانی پوری تھی نہیں ونجے تے چل پوا ہے, جے نہ پوری تھی وے چھوڑ دیوائے. اچھی جھکی جا کے ڈھائے پونا جتنا جھنڈی تے کپڑا لڑکتا دیکھنا ڈھائے پونا ای نہیں کرنا. جے ایویں کریں دے راسوں تے رستہ کیویں لبزی, جے جا جاتے باندے رہ گئی ہو سے تے سفر کرنا مکمل ہو سی. کہیں دے دستاریں کو نہیں دیکھنا, کہیں دے خاندانے کو نہیں دیکھنا, کہیں دے پگیں کو نہیں دیکھنا, کہیں دے وجود کو نہیں دیکھنا. چاچا اگر سورج آسمان دا چلا ہمیں میرے سجے ہاتھ رکھ دے, چاندر آسمان دا چلا ہمیں میرے کھبے ہاتھ رکھ دے, سورج چاندر رکھ دے. کیا مطلب ساری کائنات دا میں کو مالک بنا دے, میں ساری کائنات اپنے پیر دی نکر تے رکھ کے ٹھوکر مار دے ساں, لیکن جنت اللہ صراط مستقیم رستہ کہنا چھوڑے ساں. توڑے پلاٹیں کے اہم صراط مستقیم ہے, توڑے رقبے کے اہم صراط مستقیم ہے, توڑی عقل کے اہم صراط مستقیم ہے, توڑی اولاد کے اہم صراط مستقیم ہے, توڑی عہدے کے اہم صراط مستقیم ہے. یعنی صراط مستقیم ہے تے ہارشہ ہے. اگر صراط مستقیم نہیں تے اکھیں دے باوجود بھی اندھے ہیں, کنے دے باوجود بھی ڈورے ہیں, زبان دے باوجود بھی گونگے ہیں, ہتھے دے باوجود بھی ٹھنڈے ہیں, پیریں دے باوجود بھی لنگڑے ہیں. جڑا مشکل کشا اللہ کو منے دے اے صراط مستقیم تے ہے, جڑا حاجت روا اللہ کو منے دے اے صراط مستقیم تے ہے, جڑا غریب نواز اللہ کو منے دے اے صراط مستقیم تے ہے, جڑا تاتا دستگیر اللہ کو منے دے اے صراط مستقیم تے, جڑا غوث اعظم کلے اللہ کو منے دے اے صراط مستقیم تے, جڑا بتی چھٹی دا مالک اللہ کو منے دے اے صراط مستقیم تے. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ ربی و ربکم فاعبدوه هذا صراط مستقیم. دنیا دی زندگی ہے رستے دی بڑی اہمیت ہے, اور یہ ہی آخرت دی زندگی واسطے بھی رستے دی بڑی اہمیت ہے. اسلام نے رستے دے حقوق دسائے, رستے کڈھن تے رستے ڈیون دی رہنمائی کی تھی. آپ نے فرمایا ایمان دے درجے ہیں, گھٹ تو گھٹ ایمان دا درجہ ہے کہ اماطۃ الاذی عن الطریق, ویندیوں ہی میں رستے دے ہوتے کوئی خاردار چیز یا کوئی نقصان دے چیز یا کوئی گندگی دی چیز پئی ہوئے تے او کو ہٹاونا بھی ایمان دا درجہ ہے. رستے دی اسلام اچ بڑی حیثیت. دنیا اچ اون گھر دی بڑی قیمت ہے جڑے گھر دا رستہ ہوئے, اون وستی دی بڑی قیمت ہے جڑی وستی دا رستہ ہوئے, اون ٹون تے کالونی دی بڑی قیمت ہے جڑے ٹون تے کالونی دا رستہ ہوئے. رستے دے بغیر نہ مکان دا وزن ہے, رستے دے بغیر نہ وستی دا وزن ہے, رستے دے بغیر نہ کوئی بندے دا وزن ہے. بعد رستے ٹیڑے ہوندن, ڈنگے ہوندن, ترٹے ہوئے ہوندن, بعد رستے سیدھے ہوندن. مسافر بندہ جڑے ویلے سفر تے نکلن لگے پہلے رستے دی معلومات کریں
کہ میں ڈیرہ غازی خان تو غازی پور ونجنے تو کیڑے رستے نال ونجا؟ رستے دی معلومات ہر بندہ اپنی زندگی دا حصہ سمجھ دے اور ضروری سمجھ دے. رستے ترائے چار سامنے اندن لیکن رستہ او چوز کیتا ویندے، او یوز کیتا ویندے، او منتخب کیتا ویندے جیڑا رستہ صحیح ہوئے، سدھا ہوئے، سونا ہوئے، جیڑے رستے تے چل دی واری کوئی تکلیف نہ تھی وے. بالکل بے آئینی ایویں رب نے ایک تواڈے ساڈے واسطے رستہ بنائے جیڑا رستہ اللہ تبارک و تعالی دی جنت دے گیڑ تے ونج پندے سدھا. رستے حوض کوثر بھی اندے، رستے چ لواء الحمد بھی اندے، رستے چ نبی کریم علیہ السلام دی سفارش بھی اندی ہے، رستے چ اللہ تبارک و تعالی دے عرش دا سایہ بھی اندے، رستے چ بڑے بڑے اچھے اچھے معاملات، بڑے سونے سونے چوک، سونے سونے کلونیاں کڈھیاں ہوئے رب نے انہاں دی بھی زیارت ہوندی ہے، لیکن رستے دا جڑا منزل مقصود ہے وہ رب دی جنت ہے. ای رستے کو سرندن صراط مستقیم، صراط آدن رستے کو، مستقیم آدن سدھا. میں کو غازی پور اندی واری اگر ڈنگے تے ٹیڑے رستے مل گئے تو کوئی ایشو نہیں. تو آنکھوں ڈیرہ غازی خان اندی واری کو ٹیڑا رستہ مل گئے تو کوئی ایشو نہیں. دیر تھی ویسی یو کچھ تھی سی، تکلیف تھی سی یو کچھ تھی سی، منزل مقصود تک تو ضرور پوچھ دوں. لیکن جڑا جنت دا رستہ ہے اگر اے رستہ سا بھول گئی ہو سے کہ ٹیڑے رستے تے چڑھ گئی ہو سے کہ ڈنگے رستے تے چڑھ گئی ہو سے تے اے ڈنگے تے ٹیڑے تے خراب رستے اللہ دی جنت دے بوہے دو نہیں نے دے. اے بیڑا غرق کر دیندن بندے دا. جنت وچ ونجن واسطے ہی کوئی رستہ ہے جڑا سیدھا رستہ ہے. ٹیڑے رستے، وچو والے رستے، وچاکے والے رستے اللہ دی جنت نہیں نے دے. میں اگر ایڈو آ ونجا لمبیو آت غازی پوری ویسا نا، جے ابھیو آ ونجا آئی وال غازی پور ویسا، جے میں پجا دھو آواں تائیں غازی پور آ ویسا، جے دریا دی کشتی ہے جو بے کے آواں. میں اگر ایڈو شجا بات کے ابھیو آواں تائیں غازی پور آسا، جے میں پوا دھو آواں تائیں غازی پور آسا. رستے ٹیڑھے ضرورن، سدھے ضرورن، لمبے ضرورن، مختصر ضرورن، لیکن ویندے غازی پورن. لیکن رب نے جڑا جنت دا رستہ بنائے وہ صرف جنت دو ہی ویندے اور وہ ہکو ہی ویندے. باقی جتنا رستے ہیں سارے بندیاں کو تباہ کرندن، برباد کرندن، وقت بھی ضائع کرندن، منزل مقصود تے بھی نہیں پہنچیں دے، جہنم میں جوائیں سٹیندن. اللہ دی ناراضگی تے اللہ دے عذاب دا اے بندہ مستحق بن دے. ہی واسطے ساکو تو آکوں کوشش کرنی ہے اپنی زندگی او رستہ لبھنے بولنے. مل گھننا پوے گھنوں، زمین ویچنی پوے ویچوں، مکان ویچنے پوے ویچوں، ترلا کرنا پوے کروں، اگر ساکو رات تا جاگنا پوے جاگوں، اساکو اگر کوئی سفر کرنے پوے تا کروں، اگر کوئی ترلا کرنا پوے کروں. او راستہ لبھوں، او راستہ گولوں جیڑا راستہ اللہ دی جنت دا راستہ ہے، اللہ دی ملاقات دا راستہ ہے، خیر دا راستہ ہے، اتفاق دا راستہ ہے، سدھا راستہ ہے. اگر دنیا دی زندگی اے رستہ سدھا کہیں کو نصیب ہو ونجے، اے ساری کائنات چوں سب تو پہلے نمبر دا خوش نصیب ہے. دنیا ساری ایندے اچھے نصیب دا مقابلہ نہیں کر سکتے. حضرت بلال رضی اللہ عنہ نے مار کھا دی ہی رستے دی خاطر. حضرت خبیب تختہ دار تے چڑھے ہی سیدھے رستے دی خاطر. حضرت خباب دی کانڈ چھلنی ہو گئی ہی سیدھے رستے دی خاطر. عمار شہید ہوئے، اندھا ابا حضرت یاسر شہید ہویا، حضرت عمار دی اممہ سمیہ شہید ہوئی ہی سیدھے رستے دی خاطر. سلمان فارسی نے بڑا سفر کیتا، راہبیں کے گیا، پادریوں کے گیا ہی سیدھے رستے دی خاطر. نبی کریم علیہ السلام دے داند مبارک شہید ہوئے ہی رستے دی خاطر. احد دے میدان آپ دا سر مبارک زخمی ہوئے ہی رستے دی خاطر. حضرت سیدنا سید الشہداء حضرت حمزہ رضی اللہ عنہ شہید ہوئے ہی رستے دی خاطر، مذاق نہیں.
دنیا دی رستے دی خاطر میں مر گیا، میرے ابے کو گولی لا دیتی گئی ہے، کیا تھے؟ رستے دا جھیڑا ہا، بننے دا جھیڑا ہا، فوٹ دا جھیڑا ہا، گاڑی نہ ٹپ سک دی آئی، دنیا دے رستے دے جھیڑے لین سے بندے مر گئے۔ اللہ فرمے دے اے کوئی مرنے، اے کوئی جھیڑا ہے، جھیڑا لامنی تا صراط مستقیم دی خاطر لا، جان دیونی ہے تا صراط مستقیم والے رستے دی خاطر جان لے، اگر محنت کرنی ہے جنت والے رستے دی خاطر محنت کر۔ اللہ دے نبی پیغمبر رسول سارے آئے ہیو رستے دی دعوت نے دے آئے، تو آدھے وچو سیانہ ہوئے، تو آدھے وچو دنا ہوئے، تو آدھے وچو کامیاب ہوئے، تو آدھے وچو خوش نصیب ہوئے، تو آدھے وچو جنتی ہوئے، تو آدھے وچو لیواء الحمد دے تلے کو جگہ نصیب تھی سی، تو آدھے وچو عرش دا سایہ کو مل سی، تو آدھے وچو پیغمبر دی شفاعت دا حقدار ہوئے، تو آدھے وچو دیدار الہی دا مستحق ہوئے، تو آدھے وچو جہنم دی باتوں ہو بچ سی، تو آدھے وچو اتفاق تے برکت والا خاندان ہوئے۔ جے کو دنیا دی زندگی اچ جندے پلو اچ جندے دامن اچ جندی جھولی اچ اللہ نے صراط مستقیم دی سنجان رکھ دیتی ہے، اللہ فرمے دے ساری کائنات رل ونجے ای جوان دے اچھے نصیب دا مقابلہ نہیں کر سکتی۔ کارپیٹ رستہ ہے، لوک پوی پئیے، ٹافٹیل لگی پیے، ایدی کوئی اہمیت نہیں، جیڑی صراط مستقیم دی اہمیت، سیدھا رستہ ضروری ہے۔ اللہ تعالیٰ نے فرمائے میرے نبی میرے پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم میں اللہ نے تو کو ختم نبوت دا تاج پوائے، میں رب نے تو کو سید الانبیاء والمرسلین بنائے، میں رب نے تو کو جمیل تے اجمل حسین تے آسن بنائے۔ اے میرا سونا توڑے نال دا سونا کائنات اچ میں رب نے نہیں بنایا، توڑے نال دا سیانہ میں رب نے کائنات اچ نہیں بنایا، تیرے ورگا میں اللہ نے کوئی انسان کائنات اچ نہیں بنایا۔ اے میرا سونا این واسطے تو کو نہیں بنایا جو دنیا توڑا چھڑا چہرہ دے دی راوے، میں این واسطے نہیں بنایا کہ دنیا توڑے گیت گندی راوے، میں این واسطے نہیں بنایا کہ دنیا توڑے جمال تے کمال دے تذکرے تے چرچے کریں دی راوے، میں رب نے تو کوئی واسطے نہیں بنایا کہ رب تو آجا یہ دنیا تو آجا پگاں تے دستاراں دے تذکرے کریں دی راوے۔ اللہ سونے ہوں میری آون دی ڈیوٹی کیا ہے، میرے آون دی ذمہ داری کیا ہے، میں کو ختم نبوت دا تاج کیوں نصیب ہوئے، اے اللہ میں کو ساری کائنات کے سیانہ کیویں بنائی، وجہ کیا آئی میرے دنا بنان دی، وجہ کیا آئی میرے حسین بنان دی، وجہ کیا آئی میری سید الانبیاء والمرسلین بنان دی۔ اللہ کریم نے فرمایا میرا نبی میں تے کو تاں بھیجے میں تاکہ تم اپنی امت کو ڈنگے تے پٹھے تے پھچوئے رستے کو لو بچاویں تے سدھے تے جنت والے رستے تے کھڑا کریں، انہاں دے دروازے کھڑکاونے پونے کھڑکا جا، انہاں دے کندھے ہلاونے پونے ہلا جا، انہاں دے نال محنت کرنی پوی کر جا، انہاں دے بوہے بوہے تے ونجنا پوے تے ونج، کالے نہ گھورے نہ وڈے نہ چھوٹے نہ ساری دنیا دے لوگاں کو سدھے رستے تے گھنا، داند شہید تھی من تتاوی گوارا جا کر رہی، لیکن لوگیں کو سدھے راہ تے کھڑا کر ونجی، تیرا سر زخمی ہو ونجی تا برداشت چا کر رہی، لیکن لوگیں کو سدھے راہ تے کھڑا کر ونجی، تے کو سارا خاندان چھوڑنا پوئے، شیب ابی طالب جرہنا پوئے برداشت چا کر رہی، لیکن میرا سونا نبی تیری ذمہ داری ہے کہ لوگیں دے وڈے تے چھوٹے تے مرد تے عورتاں انہیں سارے کو سدھے راہ تے لا، انہیں کو جنت دے راہ تے لا۔ اللہ نے میرے پیغمبر کو ڈیوٹی سنائی ہے، رب دا قرآن پیا پڑھنا، اللہ فرمائے دے وَإِنَّكَ لَتَدْعُوهُمْ وَإِنَّكَ لَتَدْعُوهُمْ وَإِنَّكَ لَتَدْعُوهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ جہاں کے سیدھا رستہ آگئے وہ کامیاب ہے۔ وہ چاچا سنی چٹی ڈاڑی تھی گئی ہے جن صراط مستقیم نہیں گول سکیا تا زندگی بیکار ہے، مربع بنا گئے پلاٹ بنا گئے، صراط مستقیم نہیں گول سکیا تا تیری زندگی بیکار ہے۔ اللہ دے میرا مقصد بھی دنیا بناون دا ہی ہوا تاکہ دنیا کائنات صراط مستقیم کو لب سکے،
ایو صراط مستقیم ہے جڑا میں اللہ نال ملاقات کرویں دے ایو صراط مستقیم ہے جڑا توڑے سریں تے ولایت دا تاج پویں دے ایو صراط مستقیم ہے جڑا توڑی اولاد کو بات دا بنے دے ایو صراط مستقیم ہے جن دی وجہ تو توڑے گھریں چا برکت دے پر نالے کھل دن ایو صراط مستقیم ہے جن دی وجہ تو میں اللہ توڑے وچ اتفاق تے اتحاد نازل کرے نا ایو صراط مستقیم ہے جن دی وجہ تو میں اللہ توڑے چا من پیدا کرے نا ہونا جی میں دنیا دے سفر واسطے سدھے راہ گلے لے ہو جی میں آخرت دے رستے واسطے تو کو سدھا راہ لبنا چاہی دے جے کو صراط مستقیم آدن اللہ فرمے دے میرے نبی دی ڈیوٹی آئی میرے پیغمبر دی ذمہ داری آئی صراط مستقیم دو سڈن دی اللہ فرمے دے جڑے نبی گزرین پیغمبر گزرین رسول گزرین اللہ پاک نے قرآن کریم 17 نبیین دا نا ذکر کیتے ہکی جاتے رب نے 17 پیغمبرین دا نا ذکر کیتے اللہ پاک نے نبیین دے نا ذکر کرن دے بعد فرمائے وَجَتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ قرآن سننا چاہتے ہو سننا چاہتے ہو میرے نبی دی ذمہ داری دیکھ میں تو ذرا میں انشاءاللہ بریک کوئی نہ لیسا کوشش کرے سا تے کو ڈھیر تو ڈھیر قرآن سناواں تے صراط مستقیم سمجھاواں ٹھیک ہے نا سی اے صراط مستقیم سارے نبیوں دا نا گھن کے اللہ نے فرمائے وَجَتَبَيْنَاهُمْ اسائیں نے سارے نبیوں کو چونے سے وَهَدَيْنَاهُمْ تے سارے کو چونن دے بعد اساں ہدایت دیتی ہے کیڑی شے دی لا صراط مستقیم اساں نبیوں کو صراط مستقیم دی دعوت دیتی ہے نبیوں دی ذمہ داری آئی پیغمبریں دی ذمہ داری آئی جڑے ویلے اللہ دے پاک پیغمبر مکے آجیں کو صراط مستقیم سمجھیں دے ودیاں تے اے مکے آلے اعتراض ودے کریں دے میرے نبی نال مکے آجیں دا جھیڑا کیا ایو جھیڑا کہ صراط مستقیم تیرے کے نہیں صراط مستقیم سادے کے جڑے مشرکن انہیں دا بھی دعویٰ صراط مستقیم سادے کے جڑے یہودیان انہیں دا بھی دعویٰ صراط مستقیم سادے کے اے جنگ بدر دی وجہ صراط مستقیم ہے اے جنگ احد دی وجہ صراط مستقیم ہے احداد شہدائے احد دی وجہ صراط مستقیم ہے صحابہ کرام دے 70 کاری صحابہ شہید ہوئے وجہ صراط مستقیم ہے وطنوں بے وطن ہوون دی وجہ صراط مستقیم ہے اللہ دے پیغمبر دے سارے رشتہ داریں کو ذبح کر دیتا گئے ظلم و ستم دیا کہانیاں رچایا گئے وجہ صراط مستقیم ہے اللہ دے نبی مدینہ تے یسرب آئے وجہ صراط مستقیم ہے حضرت ابو بکر صدیق نے مارا کھا جا وجہ صراط مستقیم ہے حضرت خبیب تختہ دار تے چڑھ گئے وجہ صراط مستقیم ہے اللہ دے پیغمبر نے صراط مستقیم کو عام کیتا لیکن بقیہ جندہ جھیڑا کیا آدھے انوے اللہ دا نبی سدھا راہ تیرے کے کہنی سدھا راہ تیرے کے کہنی اللہ پاک نے فرمایا میرا پیغمبر نہ میرا سونا مونجھا نہ تھی آدھن تو صراط مستقیم تے کہنے اور میں اللہ کریم دا جواب سن یاسین آمین یاسین لوگ آدن یاسین کے مراد اللہ دے نبی میں ادا نہیں یاسین حروف مقطعات دے وچوے جندہ مانا اللہ دے سوا بیا کوئی نہیں جاندہ اللہ پاک نے بکے آجیں واسطے نازل کیتے آنے حروف چیلنج دے طور تے کہ تو سائنے دا ترجمہ کر دکھاؤ آج تک کوئی ترجمہ نہیں کر سکیا جبریل کو بھی پتہ کہنی یاسین دا معنی کیا ہے میرے پیغمبر کو بھی پتہ کہنی یاسین دا معنی کیا ہے یاسین دا معنی محدث تے استاد پڑھاوے شگرد کو معنی کیڑا کریں دے واللہ عالم بے مراد ہی اللہ ہی دی مراد جان دے اور اللہ بیاد یاسین والقرآن الحکیم انکا لبن المرسلین علی صراط
صراط مستقیم. جتنا مجمع ہے اتنا سبحان اللہ کہیں نہیں. توجہ میری طرف کرے. قرآن سنا مڑے امید ہے تو کو سمجھے نا. اللہ فرمائے دے سیدھا راہ لبنے. اوے چاچے ہو، نوجوانو، بزرگو، سارے جیون دا مقصد ہے آئی 9 مہینے اللہ پاک نے ساری حفاظت کی تھی. این واسطے نہیں کی تھی جو پیدا تھی وہ تو ایک دوجے کو گاجر مولی دی طرح کوہ سٹو. یا اللہ ساری حفاظت کیوں کی تھی؟ اللہ فرمائے دے تاکہ تساں صراط مستقیم لب سکو. پیو پوتر آپس کھیڑ دے ہوں نا، پوتر دے آنکھ تے پٹی چبت دے پیو تے پیو دی آنکھ تے پوتر ایک دوجے کو گولے نے ہیں تے جے ونجے پوتر پیو کو گول تے پیو واسطے وڈی خوشی ہوندی ہے کہ پوتر میں کو گول کی دے. اللہ دے میں بھی چاہواں تے صراط مستقیم تیری جھولی ہے چے سٹ سکدا، لیکن چاس نہ آسی، چاس تاں آسی جڑا تو آپ لبسیں وال لب تے گول کے اوتے چڑھسیں وال جڑے ویلے پورے روڈ دا کرے سیں سفر تے ویسیں جنت دے وچ. اللہ فرمائے دے جڑی اے لذت کائنات وچ کوئی لذت مقابلہ ہی نہیں کر سکدا. چاس چاہ کے تے دیکھ، محنت کر کے تے دیکھ، ہر شہدہ ترلا کی تھی. صراط مستقیم کو کون لفظی؟ برکت دا رومنا رون دے ہو، اتفاق دا رومنا رون دے ہو، رحمت دا رومنا رون دے ہو، مہنگائی دا رومنا رون دے ہو، اولاد دے نشے ہومن دا رومنا رون دے ہو، اولاد دی بے ادبی دا رومنا رون دے ہو، اپنے گھر دے ویڑے چ بے نمازی ہومن دا رومنا رون دے ہو. کیڑا جوانے جائے صراط مستقیم لبھے رستہ سدھا کہنی آپیں دھکے آمنن، رستہ سدھا کہنی آپیں سفر لمبا تھی ہونے، رستہ دھکا سدھا کہنی آپیں راہ کتے بھونکنن، جڑے والے سدھا راہ کہنی آپیں چورے پونے، جلے رستہ سدھا کہنی آپیں ڈکیٹے نہ خطرہ ہے، جلے رستہ سدھا کہنی گاڑی دے ڈہر دا بھی خطرہ ہے، رستہ سدھا کہنی ٹائر دے پنچر دا بھی خطرہ ہے، رستہ سدھا کہنی تے گاڑی دے ریڈیٹر دا بھی خطرہ ہے، رستہ سدھا کہنی سواری دے تھکاوٹ دا بھی خطرہ ہے، تیرے سر دے درد دا بھی خطرہ ہے، تیری جیل دے درد دا بھی خطرہ ہے، تیرے مہرے دے مکر دا بھی خطرہ ہے. رستہ سدھا چا گولے ہاں میں تے کو صحت بھی دے وہاں آچا، میں اللہ برکت بھی دے وہاں آچا، تیرا سفر بھی مختصر چا کرا، سفر آرام دے بنا وہاں دنیا آلا تے انعام دے طور تے جنت دا گیٹ کھول دے وہاں. رستہ سدھا گولنے کے نہیں گولنا. جی تو کو ٹائم کو نہیں ساکو دے ہو چا فیس اساں تو کو گول دینے تھی سکتے بلائی میں نہیں تھی سکتا. اللہ دی قسم میں نہیں تھی سکتا. پیسے مروڑ ویسا رستہ تے کو نہیں دے سکتا. رستے واسطے آپ کوشش کرنی پوسی. اللہ پاک فرمینے میرا پیغمبر ہے دنیا لے آدن تو صراط مستقیم تے نہیں دیتے پہ میں باتی میں ٹاپ گیر لائی بیٹھا ہوں جلے تھکا وقت نراض نہ تھی ہوئے انشاءاللہ. آکھو سبحان اللہ. گاڑی جڑی موٹر وے تے سپیٹ نال چلے گھر میں جلدی تھی نہیں ہے بڑھڑی گاڑی ہوئے تو ہوئے شوگر دی مریض ترے ڈیٹر ہوں دا کمزور ہوئے وہ شو دی جلدی جواب دے وے دی. ہون تسان توجہ میری طرف آکھو سبحان اللہ. قرآن سننا چاہتے ہو نا؟ پہلی آیت سنائی ہے میرے نبی دی ذمہ داری ہے جو لوگیں کو کیڑے سڑنے بولو. اللہ دے پہلے نبی دی بھی ڈیوٹی آئی اپنے قومیں کو کیڑے پاسے سڑے دیان کیڑے صراط مستقیم تے 3 نمبر دے اللہ نے فرمایا میرا نبی تو آپ بھی کیڑے رستے دیں بولو یار تو آپ بھی سدھے رستے دیں. اللہ پاک نے فرمایا میرا نبی آنکھ دے اعلان کر دے جی پروردگارہ میں کیڑی شاید اعلان کروں. اللہ نے فرمایا قل اے میرا نبی تو آنکھ دے فرما دے اننی ہدانی الہ قل اننی ہدانی ربی الہ صراط مستقیم. میں جڑیاں ایتھا پڑھنیاں ہر آیت چاوڑے صراط مستقیم ہر آیت کیا ہونے
قرآن سننا چاہتے ہو نا؟ پہلی آیت ہے آئی جو تھوڑی ڈیوٹی ہے، دوجی آیت ہے آئی جو نبییں دی بھی ڈیوٹی آئی، تیجی آیت ہے آئی تو صراط مستقیم تے ہو، چوتھی آیت ہے میرا نبی تو آپ اعلان کر دے، آکھ دے کہ تو آکھ دے کہ رب نے میں کو صراط مستقیم دی ہدایت دیتی ہے، رب نے میں کو سیدھا راہ دکھائے، دولت دی لوڑ کہنی، پیسے دی لوڑ کہنی، رشتے دی لوڑ کہنی۔ علماء گواہ مکے والے کافر آئے بیٹھے ہیں، آ کر کے آدھن وہ سردار ابو طالبہ اپنے بھتریجے کو آکھ حسین ترین رشتہ دیون تے تیار ہیں، جیڑے پلاٹ تے زمینے تے مکانے دا دے اسا دیون تے تیار ہے، بس یہ سدھے رالی دعوت چھوڑ دے وے۔ اللہ دے نبی کو چاچے آکے آکھیا اے میرا بھتریجا رشتہ بھی لب دے، پیسہ بھی لب دے، زمین بھی لب دیئے، اگو تیرا کیا ارادہ ہے؟ میرے نبی سی فرمائے چاچا اے تا رشتے دی بات کرنن، زمین دی بات کرنن، اے صراط مستقیم دی حیثیت دیکھ، صراط مستقیم دی اہمیت دیکھ، صراط مستقیم دا وزن دیکھ، صراط مستقیم کتنا اہم ہے اے میرے پیغمبر کے پوچھ کے دیکھ۔ اللہ دے نبی فرمائے چاچا اگر سورج آسمان دا چلا ہاں میرے سجے ہاتھ رکھ دے، چاندر آسمان دا چلا ہاں میرے کھبے ہاتھ رکھ دے، سورج چاندر رکھ دے، کیا مطلب؟ ساری کائنات دا میں کو مالک بنا دے، میں ساری کائنات اپنے پیر دی نکر تے رکھ کے ٹھوکر مار دے سا، لیکن جنت اللہ صراط مستقیم رستہ کہنا چھوڑے سا۔ اللہ فرمے دے رستہ بڑا اہم ہے، توڑے زمینے کے اہم صراط مستقیم ہے، توڑے پلاٹیں کے اہم صراط مستقیم ہے، توڑے رقبے کے اہم صراط مستقیم ہے، توڑی عقل کے اہم صراط مستقیم ہے، توڑی اولاد کے اہم صراط مستقیم ہے، توڑی عہدے کے اہم صراط مستقیم ہے، یعنی صراط مستقیم ہے تے حارشہ ہے، صراط مستقیم ہے اللہ دا فضل ہے، صراط مستقیم ہے اللہ والوں رحمت ہے، صراط مستقیم ہے اللہ والوں برکت ہے۔ اگر صراط مستقیم نہیں تے اکھیں دے باوجود بھی اندھے ہیں، کنے دے باوجود بھی ڈورے ہیں، زبان دے باوجود بھی گونگے ہیں، ہتھے دے باوجود بھی ٹھنڈے ہیں، پیریں دے باوجود بھی لنگڑے ہیں۔ اللہ پاک نے فرمائے جیڑے بندے کو سدھا راہ لب گئے میں اللہ کو جنت نصیب کر دینا رہا۔ اچھی آنکھو واللہ کو ایک باری ہون تو ساتھ بیٹھے ہو سو مولی صاحبہ ایڈا سے صراط مستقیم اہدے کے کوئن ایک ایڈا رستہ ہے ایدہ تعارف کیا ہے؟ پیلی پٹی لگی پئی ہے ایدے ہوتے ہیں یا کارپٹ بنیا ہویا ہے یا ٹاف ٹائل لگی ہوئی ہے، ایدی نشانی کیا ہے؟ چوڑا کتنا ہے، لمبا کتنا ہے، ساکو ڈسات صحیح رستے تا ڈھیر کیڑا رستہ صراط مستقیم ہے۔ اللہ کریم فرمے دے میں تو کو قرآن ثابت کرے نا دسے نا، قرآن دی 5ویں آیت پہ پڑھ دا ہوں۔ اللہ کریم نے فرمایا انہیں کو ڈس دے ہو کہ اصل رستہ کیڑا ہے، یا اللہ کیڑا رستہ؟ سارے سنو آخر تک لے سنو، جے تک میری آواز میں نہیں پیے سنو، پھر نہ کہنا خبر نہ ہوئی، والنا کھائے سا کو پتہ نہ لگا ہا، سدھے راہ دا پتہ نہ لگا ہا، صراط مستقیم دا پتہ نہ لگا ہا۔ اہل علاقہ تک اے اہل حدیثاں دے طالب علم دا پیغام پہنچاؤ، ایک ایک گھر ون کے دساؤ صراط مستقیم دی نشانی کیا ہے، صراط مستقیم دی شکل کینجیے، صراط مستقیم دا تعارف کیا ہے، جڑا جنت دا راہ ہے۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر دس دے انہاں لوگاں کو صراط مستقیم کیڑا ہوندے۔ میں آیت کریمہ پڑھ دا اپنا ایمان ودا، ان اللہ ربی و ربکم فاعبدوہ ھذا صراط مستقیم۔ مزہ نہیں آیا والا کھو ایک باری سارے آنکھو جڑے وڈیرے بزرگ بیٹھے ہو میں بال دا آکھن جا منو والا کھو سارے پنجی سلامت سلامت یہ تورا پیار دے جڑا گھینن دے بیٹھے سونا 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 ایڈے خود رہا ایک دا یہ جا مرکنا بزرگ ہر جلسے تے ہونا چاہیے
ایویں بندہ صبح صبح نہ بیٹھا رہے. ہاں جی تھکاوٹ لائے ویندی. اللہ تھوڑے پیار کو قبول کرے. ہاں جی کیڑی شے میرا دسنا کیڑا رستہ دسنا ہے کوئی نشانی دساں بولے سو صحیح کہنا کیا خیال ہے یا وہی بتی پکا کے تو خوان دے بھی یہی وے اللہ دے چلو دس دینا تو کو نشانی دھیر محنت نہ کرنی پوسی دے لبڑا بولو نشانی جلے ہو سی پئی والتا پتہ لگوے سی نا جے وہ نشانی نہ ہوئی جیڑا رستہ تو آپ کو کوئی یاسین حیدر راہ لاوے تو ساں ہوا نشانی قرآن علی پرکھا ہے ایڈو نشانی لکھا ہے ایڈو یاسین حیدر دا دشا ہویا رستہ دسا ہے جے میچنگ کرے تے قبول چا کرائے جے میچنگ نہ کرے ایسی دی تیسی رستہ قرآن علا جیڑے رستے دی نشانی قرآن نے دسائیے او منع ہے میں دسا میرے کوئی اپنی شریعت نہیں جو میرے دشوے رستے تے چلو تو آپ کو تھوڑا ابا دسے ایڈو قرآن دی آیت رکھا ہے تو آپ کو تھوڑا مولوی دسے ایڈو قرآن دی آیت رکھا ہے تو آپ کو تھوڑا علامہ دسے ایڈو قرآن دی آیت رکھا ہے ایڈو تھوڑا خطیب دسے ایڈو قرآن دی آیت رکھا ہے آیت علی نشانی پوری تھی نہیں ونجے تے چل پوا ہے جے نہ پوری تھی وے چھوڑ دیوائے اللہ فرمائے دے میں اللہ آپ تو آپ کو رستے دی ہدایت نصیب کر دے سا مولیاں دے آنکھیں نہ لگائے قرآن دے آنکھیں لگائے نشانی مولوی دی دسی ہوئی تے عمل نہ کرائے نشانی قرآن دی دسی ہوئی تے عمل کرائے کرے سو کہ نہ کرے سو ساری جہلیں کنے پہلے غرق تھی سی اون مولوی دا بیڑا جائیں پڑھ قرآن نہیں کیتا اتھا کوڑ تے سچ دا نکھیڑا چون ٹکیاں کیتے برباد کیتو سی ساری قوم دا وسدا ویڑھا ان اللہ ربی و ربکم فعبدوہ ھذا صراط مستقیم. آیت پڑھی ہم تے ترجمے تے غور کر دیکھنا میرے ادھر دیکھنا میرے آیت پڑھی ہم اللہ فرمائے دے ترجمہ کیا ہے دس چھوڑا صراط مستقیم دی نشانی ہاتھ کھڑا کرو جیرے سننا چاہتے ہو آپ اتنی بھی بیٹھا تھا نا قرآن دی آیت ہے ارے کی درہ ان اللہ ربی و ربکم اللہ فرمائے دے انہیں کو آخر ہے صراط مستقیم دا تعارف ہے صراط مستقیم دی نشانی ہے سارے سنو وہ سارے سنو یا اللہ کیڑی نشانی ہے اللہ فرمائے دے ان اللہ ربی و ربکم فعبدوہ اے میرا نبی آخرے کہ میرا رب بھی اللہ ہے تے تواڈا رب بھی اللہ ہے تے فعبدوہ جڑے ویلے میرا بھی رب اللہ ہے تواڈا بھی رب اللہ ہے تے رل مل کے تساں سارے سجدہ کلے رب کو کیتا کرو بس کلے اللہ دے سامنے جھکن دا نام صراط مستقیم ہے نہیں سمجھے کلے اللہ دے نام جھکن دا نام صراط مستقیم ہے سبحان اللہ بڑا سوکھا رہا ہے ہوئے سوکھی نشانی ہے میں سلام پیش کرنا میں توری جتی پالش کرنتے تیار ہاں جڑے تساں اللہ کلے دی عبادت کرنے ہو مبارک باد ہوئے رب نے تو کو صراط مستقیم نصیب کر دیتے ان اللہ ربی و ربکم فعبدوہ جڑا سجدہ کلے اللہ کو کریں دا ودا ہوئے صراط مستقیم تے جڑا نظرہ کلے اللہ دے نا دیاں دین دا ودا ہوئے سمجھو صراط مستقیم تے جڑا نیازاں اپنے رب دے نا دیاں دین دا ودا ہوئے سمجھو صراط مستقیم تے جڑا بندہ رکوع کرے تے اللہ کلے دے نا دا دیکھ پکاوے تے کلہ اللہ دے نا دا اگر رکوع تے قیام کرے تے کلہ اللہ دے نا دا اگر منت منیں دے تے اللہ دے نا دی صدقہ کریں دے تے اللہ دے نا دا خیرات کریں دے تے اللہ دے نا دا جڑا جھکان اللہ واسطے جڑا جھولی اللہ دے اگو پھیلیں دے جڑا ہاتھ اللہ دے اگو دیں دے جڑا روندہ اللہ دے اگو ہے جڑا گڑگڑان دا اللہ دے اگو ہے جڑا جھک دا اللہ دے اگو ہے جڑا مشکل کشا اللہ کو منیں دے صراط مستقیم تے ہے جڑا حاجت روا اللہ کو منیں
دے اے صراط مستقیم تے ہے جڑا غریب نواز اللہ کو منے دے اے صراط مستقیم تے ہے جڑا تاتا دستگیر اللہ کو منے دے اے صراط مستقیم تے جڑا غوث اعظم کلے اللہ کو منے دے اے صراط مستقیم تے جڑا بتی چھٹی دا مالک اللہ کو منے دے اے صراط مستقیم تے اولادا دیون والا جڑا رب کو منے دے اے صراط مستقیم تے چیندا اے ذہن نفع دا مالک اللہ ہے نقصان دا مالک اللہ ہے حیات دا مالک اللہ ہے موت دا مالک اللہ ہے دھیری دا مالک اللہ ہے پتریں دا مالک اللہ ہے بیماری دا مالک اللہ ہے صحت دا مالک اللہ ہے رات دا مالک اللہ ہے دین دا مالک اللہ ہے درختہ تے حجرہ تے شجرہ دا مالک اللہ ہے میری آنکھ دے جھمکن دا مالک اللہ ہے میری زبان دے حرکت دا مالک اللہ ہے میرے کنے دے پردے دا مالک اللہ ہے میرے ہاتھ دی حرکت دا مالک اللہ ہے میرے پیریں دی چال تے چلن دا مالک اللہ ہے میرے دل دی دھڑکن دا مالک اللہ ہے میرے سر دے ایک ایک وال دا مالک اللہ ہے میری اولاد دا مالک اللہ ہے میرے گھر دا مالک اللہ ہے میرے پلاٹیں دا مالک اللہ ہے میری دکان دا مالک اللہ ہے ھذا صراط مستقیم جیڑا بندہ کلے اللہ دی عبادت کریں دے سمجھو اللہ پاک نے صراط مستقیم نصیب کر دیتے نکی جی ناری کو لو بندہ ہی میں ٹھیک ہے نعرہ تکبیر شیر گجائی مشکل کشا ماشاءاللہ صدر صاحب تشریف فرمائیں تے ہون رسو صراط مستقیم سمجھ آئے صراط مستقیم سمجھ آئے یہ مطلب ہے صراط مستقیم توحید دنائے ہیں کیڑی شادنا ہے بولو بولو کیڑی شادنا ہے توحید دنائے چاچن وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر دے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ سارے آکھو استغفر اللہ باطن دے وچ بھی اللہ آپے تے ظاہر بھی سارا کچھ اللہ ہے سارا کچھ اللہ ہے دنیا جو کچھ کہنی اے بھی بہوں کچھ کر سکدے اے بھی بہوں کچھ کر سکدے اے بھی بہوں کچھ کر سکدے اچھی جھکی جا کے ڈھائے پونا جتنا جھنڈی تے کپڑا لڑکتا دیکھنا ڈھائے پونا ای نہیں کرنا جے میں کریں دے راسوں تے رستہ کیویں لبزی جے جا جا تے باندے رہ گئی ہو سے تے سفر کرنا مکمل ہو سی سجے کھبے نہیں دیکھنا اچھی جھی جھکی جھا نہیں دیکھنی جھنڈی تے کپڑا ٹنگیا ہویا نہیں دیکھنا کہیں دے دستاریں کو نہیں دیکھنا کہیں دے خاندانے کو نہیں دیکھنا کہیں دے پگیں کو نہیں دیکھنا کہیں دے وجود کو نہیں دیکھنا اکھاں بند کر کے توحید علی سڑک تے چل پو اللہ پاک فرمے دے سدھا تے کو جنت دے گیڑ تے لارے سا ان اللہ ربی و ربکم فابدوہ ھذا صراط مستقیم اگر میں توڑے علاقے جی ہو جی ایک چھوٹی جی تقریر کر گیا پیچھے آدھن ہائے ہوئے مولی این بھی کر دے تقریر کئی کاوڑے ودیا نہیں اللہ دے بندے ان صراط مستقیم تا سمجھا ہونے اے جڑی مہنگائی ہے اے جڑی جہالات ہے ان کڈو سدھا راہ لبھوں کہ نہ لبھوں بولو یار ہر پاسے فتنے ہیں ذرا میرے نال جڑے تھین دے ہونا راستہ گولن ہے جو ہاتھ کھڑا تے کرو ذرا میری حوصلہ افزائی تھی اللہ پاک نے کیڑی شاید راستہ دسا ہے سیدھا راستہ او میاں کیڑا ہن میرے دیکھی ذرا میرے دیکھی با ہن تقریر شروع کرنے پے انشاءاللہ ہاں کیا خیال ہے جی پچھلے ڈھیر کاوڑے بیٹھے نہیں تواڈے کنے جے راضی ہوندے سبحان اللہ نہ آدے ہاں ایک دی آئیے ہوں آڈو ترائے میں کلپ سنے قاضی صاحب کلپ سنے میں تے مولی صاحب پہ آکھے مارکا اے میں کو نات خان بٹھا دے اے تیرے ہوتے نرازن تے پوچھو میرے کنے مائیں کو پوچھے کیوں نرازن او میں کو آدھے جے راضی ہوں دے تے مید پیشیں کے نہ بھری بھی ہویا چلو یہ مرکنے کلپ پسن گاڑی ہے جو سن دیں تے نیندر پٹی رہا دیئے توجہ ہے نا سی زندہ باد اللہ تواڈی محبت قبول کرے تساں سارے زندہ باد ہاں جی دسواں والا سیدھا راہ ہاں بھائی
سڑک سیدھی چاہیے کہ نہیں؟ وہ چاہیے کہ نہیں؟ وہ جنت والی سڑک چاہیے کہ نہیں؟ یا اللہ پتہ لگ گئے توحید والا رستہ صراط مستقیم، میں تفصیل نہیں ونجنا چاہتا، اے بھی پتہ لگ گئے نبیوں والا رستہ صراط مستقیم دا رستہ ہے، اے بھی پتہ لگ گئے سارے نبی دی زندگی تے نبوت دا مقصد بھی بولو بولو سیدھا رستہ ہے۔ یا اللہ والے لبسی کیویں اتھاں تے سارے مولی قرآن سر تے چاہتی بیٹھن وعدن سارے کنے ہن اساں کیڑے ونجوں او بھی آدھے مرے کے سیدھا راہ ہے، او بھی آدھے مرے کے سیدھا راہ ہے، او بھی آدھے مرے کے سیدھا راہ ہے۔ میں توڑے علاقے چ کافی عرصے تو ودا ایک تقریر دا کلپ ثابت کرو جندے چ میں کیا ہوئے اہل حدیث بن ونجو نا لیکن میں کو اہل حدیث ہون تے فخر ہے کیونکہ اہل حدیثیں دا رستہ صراط مستقیم دا رستہ ہے، اے میں کو یقین ہے۔ لیکن تائیں بھرا کو بھی یا صلاح دینا چھوڑ اہل حدیثیں کو، چھوڑ باقی لوگیں کو، اللہ پاک دا قرآن اپنے سامنے چا رکھ، ترجمے نال پڑھدا ونج، جیویں جیویں تے کو قرآن رستہ انگل پکڑ کے لیندا ونجے اون رستے تے چڑھدا ونج، اللہ پاک سکھ والی زندگی نصیب کر دے سی۔ ایویں یا کہنا یا اللہ میرے دیکھی ذرا میرے دیکھی اے رستہ لبسی کیویں اے دیکھی ذرا دو گل ہی سن جا میں جان۔ اللہ کریم نے فرمایا میں رستہ ہی میں کہنا دے ساں، گھر بیٹھے میں کہنا دے ساں، اپنے کام میں چمگن تھے راسو میں رستہ کہنا دے ساں۔ یا اللہ کی میں دے سے اللہ فرمائے دے جیڑا بندہ میرے کے آکے مگسی، جیڑا میرے کے آکے سوال کرے سی، میں اللہ کو رستہ نصیب کر دے ساں۔ اے صراط مستقیم میں اللہ کو دے ساں جیڑا منگسی منگو آج کنے منگو۔ نماز دی ہر رکعت جو سورت فاتحہ پڑھنی پندی ہے، فاتحہ دے وچ دعا کھڑی ہے اہدنا الصراط المستقیم، اللہ صراط مستقیم لکھا، سارے آدھے کھڑے ہوندن، نمازی بھی آدھے کھڑے ہوندن، ہاں عقیدہ توحید والے بھی آدھے کھڑے ہوندن۔ اللہ دے صراط مستقیم ہر لحظے جو منگیا کر، ہر نماز جو منگیا کر، ہر ویلے منگیا کر، جڑے ویلے منگ سے میں اللہ تیرے مسئلے حل کر دے ساں۔ اللہ دے پاک پیغمبر دا یار ہے جندہ نا حضرت ابو ہریرہ ہے رضی اللہ عنہ۔ ہریرہ ہرہ دی تصغیر ہے، ہریرہ تے ہرہ دا معنی ہے بلی، ابو دا معنی ہے والا، بلی والا۔ اصل نا عبد الرحمن بن صخر ہے، بلی دے جانور نال پیار کریں دیان۔ اللہ دے نبی نے کنیت بنا لیتی ہے، اے میرے نبی دے مدرسے دا شیخ الحدیث ہے حضرت ابو ہریرہ، فقیہ امت ہے حضرت ابو ہریرہ، میرے نبی دی کلاس دا مانیٹر تے سپروائزر ہے حضرت ابو ہریرہ، اکثر حدیثاں سینے چ جمع کرنے والا ہے حضرت ابو ہریرہ۔ آدن کوئی بندہ میرے کے زیادہ حدیثاں نہیں کچھا کر سکیا سوائے عبداللہ بن عمر بن عاص دے، وَهُوَ يَكْتُبُ وَلَا أَكْتُبُ، وہ لکھن جان دہا میں لکھن کہنا جان دام، ورنہ سارے حدیثاں میرے کے جمان۔ حضرت ابو ہریرہ اللہ دے نبی دا قریبی یار ہے، میرے نبی نال بڑی محبت کریں دے، مونجا جیاں چہرہ کر کے آیا بیٹھے ادھے اللہ دے نبی میں عرض کرنی آئی۔ آپ نے فرمایا ابو ہریرہ کیڑی شے دی عرض ہے؟ اللہ دے نبی میں ہدایت تے ہاں، میں صراط مستقیم تے ہاں، میں کو اللہ نے جنت راہ دکھا دیتے، میں صحابی رسول بن گیا، اللہ نے میں کو ایمان نصیب کر دیتے۔ اے اللہ دے پیغمبر میری اماں ہدایت تے کہنی مہربانی کرو آ، میں کو مسئلہ دا پتہ ہے جے تھی اللہ کے ہدایت دا سوال نہ کری جے او تک اللہ ہدایت نہیں دینا۔ اللہ دے نبی دعا چا کرو اللہ میری اماں کو ہدایت نصیب کر۔ چاچے مامے بھرا جیتی آئے بیٹھے ہونا ہاتھ بات کے ترلا کرنا اپنے آپ کو بھی تو آپ کو بھی توڑا کوئی سجن عزیز رشتہ دار اپنا جے ہدایت صراط مستقیم کے بھچا ودینا زور لو، زمینہ ویچنے ویچو، نوکریاں چھوڑ جن چھوڑو، ترلا کرو جی میں تساں جنت جو وہ اے بھی توڑے کٹھے جنت جو وہ ترلا کرو، پیرے ہاتھ رکھنا پوے رکھو، پٹکی لہا کے پیرے سٹنی پوے سٹو، انہیں کو صراط مستقیم تے کہنا، ورنہ تباہی وے ورنہ بربادی وے۔ جتنی مرضی جنازے پڑھ سو کوئی فائدہ کہیں نہیں، جتنی مرضی خوشبوان لے سو کوئی فائدہ کہیں نہیں، سوترے ملیرے چاچائے مامائے ڈاڈیے ڈاڈائے ہمسایائے او ترلا کرو، ترلا ایہو کاروبار کرو،
مرن کی نے پہلے پہلے یہ تجارت کرو اور یہ تجارت اللہ نال ہے، یہ کاروبار مرے اللہ نال ہے۔ اللہ فرمے دے اگر نبی اعلیٰ مشن تسا اپنایا سجنے دو ٹور ٹور ویسو تے اپنے رشتہ داریں کو صراط مستقیم تے آن گئے، ایک بندہ بھی توری دعوت نہ لا گیا، میں اللہ توارے سارے رجسٹر گناہ میں دے پھاڑ دے سا، میں اللہ تو کو جنت دا دلہا بنا دے سا۔ کوشش کرو، ترلا کرو، محنت کرو، دعوت کرو اپنے رشتہ داریں دی، چاہ پکاؤ، روٹی پکاؤ، سالن پکاؤ، سدو اپنی دعوت پیش کرو، انہیں کو آکھو بھئی اے صراط مستقیم ہوئے، اے سیدھا رستہ ہوئے، اگر من گئے تو سمجھو تائیں جیاں تاجر کوئی کہنی، جے نہ من گئے والی اللہ تے کو موجہ نہ کرے سی، اللہ تے کو ضرور اجر دے سی۔ اللہ فرمے دے صراط مستقیم ہے، انہیں کی طرح حضرت ابو ہریرہ دے بیٹھن اللہ دے نبی میری اماں واسطے دعا کرو، کتنا ترلا ہے، کتنا تڑپ ہے، کتنا تڑپ ہے۔ دیکھ میرے نبی سی آتے چاہتے آپ نے فرمایا اللہم اہد ام ابی ہریرہ، آکھو سبحان اللہ، ہائے ہائے کلیجہ پھٹ دے، اللہ دی قسمیں کریں اتھو سنیا کر کریں اتھو، اللہم اہد ام ابی ہریرہ، حضرت ابو ہریرہ میں دروک پائے بھاج پائے، لوگ پوچھ دن وہ سنجیدہ طبیعت دے مالک ہو آج تک کریں نہیں وہ درکے خیر تے، حضرت ابو ہریرہ دن آج میں چیک کرنا چاہنا میں اپنے گھر جلدی پہنچ دا یا میرے پیغمبر دی دعا رشتے پہلے پہنچ دیئے، اچھی آنکھو بجدہ گئے میرا نبی دعا بیٹھا کریں دے، ارڑے کی دروازہ بند ہے، ارڑے کی دروازے کو کھڑکائے سی دستک دیتی ہے، اماں جواب دیتے کون؟ حضرت ابو ہریرہ دن میں تیرا پوتر تے لختے جگر، اماں دیئے میں پوترہ لازہ صبر کر میں غسل پہ کریں دیا، حضرت ابو ہریرہ سمجھ گئے میں دیر لا دیتی ہے، میرے نبی دی دعا عرش تے پہلے پہنچ گئی ہے، اگیں جنہ دروازہ کھڑکاوا اماں مندے کر دی آئی، آج اماں دی گفتگو ہے تلخ کہنا آئی گفتگو، سخت کہنا آئی گفتگو، آج نرم پہی ہلیں دی آئی، حضرت ابو ہریرہ دے اکھا میں جو ہنجو آگئے، اماں نے جلدی جلدی غسل کر کے دروازہ کھولے، نظر پہ گئی اپنے پوتر دے چہرے تھے، حضرت ابو ہریرہ دی نظر پہ اماں دے چہرے تھے، تے حضرت ابو ہریرہ دے اماں جی کیا ارادہ ہے، اکھا میں جو ہنجو آگئے آج یہ پوتر دیر نہ لا، چوڑویں دے چاندر والے چہرے دی زیارت جا کروا، کلمہ جا بڑا، میں انہیں بڑی مخالفت کر چکی ہیں، بس آج میرا دل لا دے میں کو نبی دا کلمہ بڑا، اماں میں پوچھ سکتا جو خیر تہے اتنا جلدی کی میں تبدیلی آ گئی ہے، حضرت ابو ہریرہ دی اماں دی پترہ کیا رساواں، انہیں بیٹھیاں میں تے ہونے بیٹھیں میرے سینے جو سٹ وجیے، میرے سینے جو سٹ وجیے، ہدایت دی دعا دی سٹ وجیے، میرے دل لاکے کہ تک مخالفت کرے سے اللہ دے نبی دی، بس موقعی غلامی چا کر، اے میرا پوترہ جلدی گھنواج، اللہ دے نبی دعا کر کے جہاں اپنی جگہ تھے بیٹھے آنا تھے، حضرت ابو ہریرہ اماں دا ہاتھ اپنے ہاتھ تج پا کے آگئے، آدھے اللہ دے نبی دعا ماں قبول ہو گئے، اللہ نے صراط مستقیم دی پہچان نصیب کر دیتی ہے، اماں دیاں کاوڑا مک گئے، اماں دے غصے مک گئے، اماں دی نفرت مک گئی ہے، میرے نبی کریم دے سامنے آگے آدیا وے پترہ کلمہ پڑھا جا وے نورانی چہرے والے کلمہ پڑھا جا تے میں کو جہنم دی بھاجوں بجا جا، اللہ پاک فرمے دے صراط مستقیم میں اللہ نصیب کریں گا، اوکو کریں گا جڑا رو کے منگے گڑ گڑا کے منگے میرے کے سوال کرے، ایک نیوار اللہ دے نبی رات دا جاگ دے بیٹھے آن، ایمیں پلو چا پھیلائنے ایمیں ہاتھ چا پھیلائنے، داڑی پس گئی ہے میرے نبی پاک دی، روندے بیٹھے آن چولا پوس گئے میرے نبی پاک دا، ادھی رات دا ٹائم اللہ پاک نے فرمایا میرا نبی خیر تے زیادہ دکھی لگ دیں، اللہ پاک آکی میں دکھی نہ ہو، عمار بن یاسر دا خاندان شہید ہو گئے، حضرت خبیب کو ویزال میں مار سچے، حضرت خباب دی کانڈ زخمی کر سٹی نے، حضرت بلال کو گرم ریتے لیٹے نے، جیڑا جیڑا میری نبی دی نبوت منے دے، جیڑا جیڑا تیری توحید منے دے، ظلم دی چکیے جا پس دا بے، اللہ سیوں میں محمد بے
بیقرار ہوں اللہ سیاں میں بڑا دکھی ہوں ربا میں تیرا پیغمبر اداس ہوں اللہ پاک نے فرمایا میرا نبی چاہندہ کیا ہے تیری اداسی کی میں مکسی اللہ شیر جوان ایک مکے جوادہ ہویا ہے لمبا جیاں کھاتے سی تے دلیری دا بھی بادشاہ ہے دنائی دا بھی بادشاہ ہے تے بہادر بھی ہے تے سردار بھی ہے اللہ نے فرمایا کون ہے اللہ سیاں خطاب دا بیٹا ہے جیندہ نا عمر ہے اللہ جے اسلام دا جھنڈا بلند کرنائی عمر کو ہدایت چاہے اللہ جے خباب دے بدلے گھناونے نہیں عمر کو ہدایت چاہے میں جتنا مرضی آنکھیں رومن تے تیار ہوں آج میں مسلح تو نہیں اٹھدا اللہ سیاں میں کو عمر دے اللہ میں کو عمر دے اللہ میں کو عمر دے اللہ اسلام دی عزت بنا عمر اللہ ایمان دی غیرت بنا عمر اللہ عورتنا حیا بنا عمر اے اللہ جنت دا بہادر بنا عمر اے اللہ اسلام دا سپاہ سالار تے سپاہی بنا عمر اللہ نے فرمایا میرا پیغمبر ہاتھ اپنے جھکے کرو ہنجوں اپنا صاف کرو میں وعدہ کرنا ایڈو سویرے دنیا دا سورج تلوتی سی ایڈو میں اللہ عمر دی ہدایت تلو کر چھوڑو ہدایت منگنی پندی سویر دا ٹائم تے میرے نبی راہ بیٹھے تکیندن تے عمر دی انتظار بیٹھے کرندن حضرت حمزہ بیٹھے ہوئے ہیں رضی اللہ عنہ صحابہ بیٹھے ہوئے ہیں انہیں دھوڑ اٹھئے گھوڑا تیز اندہ پہ حضرت حمزہ آدن این طریقے تے گھوڑا مکے عمر چلا سکتے بیا کہیں دی جرت نہیں جو دھوڑو دھوڑ کر کے سواری چلاوے لگ دے عمر ساڑھو اندہ پہ اللہ دے نبی جے عمر دے ارادے چنگے نہیں آج میں حمزہ دی تلوار عمر دی گردن کٹ رہے سی میرے نبی سے رو پہ فرمایا حمزہ تلوار اپنی نیوں میں چپا آج عمر اپنی مرضی نال نہیں بیاندہ میرے روان لے آنسوں دا مول بن کے اندہ پہ آج عمر میرے پسی ہوئے چولے دا نتیجہ بن کے اندہ پہ آج عمر میرے رات دے روان دا سمر بن کے اندہ پہ آج عمر اسلام دی غیرت بن کے اندہ پہ آج عمر ایمان دی بہادری بن کے اندہ پہ آج عمر اللہ دی مراد بن کے اندہ پہ آج عمر ہدایت دا سرشار بن کے اندہ پہ حضرت عمر آئے سواری کو پتھر دینا اللہ چکیتا ایمیں جلدی جلدی آئے تلوار تلے تھئی ہوئی آئی اگر غلط ارادہ ہو گیا تلوار اتے ہو گیا تلوار تلے تھئی ہوئی آئی قریب ہے حضرت حمزہ تلوار کڑن لگ گیا آپ نے فرمایا نیام اجپا اللہ دے پاک پیغمبری میں بیٹھے ہیں حضرت عمر نے گوڑے چا سچن سیر چنی ویسی ادھے اللہ دے نبی دیر ہو گئی ہے دیر تے تاخیر دی میں معذرت کریں بس ہاتھ بدھاؤ جا کلمہ پڑھاؤ جا تے مسلمان بڑھاؤ جا ساری زندگی میرا نبی یہ جڑا خوش نہیں ہویا جڑا عمر دی ہدایت تے میرا نبی خوش ہے آپ میرے نبی نے نعرہ تکبیر بلند کیتے تے اللہ دے نبی خوش تھے بیٹھے ہیں صحابہ نے بھی نعرہ ماریے تھوڑی دیر دے بعد جبریل آسمان تو آئے آ کر کے آدھے اوے شالا کھل دے رہا وہ محمد کریم اوے شالا کرائی نہ رو وہ محمد کریم آج تمہارے چہرے تے ہنسی دیکھیں اللہ بھی عرش تے بڑا خوش ہے عمر دی ہدایت دی مبارک باد بھیجیے عرشہ والے رب نے تے میں جبریل تو کو مبارک لینا حضرت عمر آگئے نعرے پہ لگ دن تے خوشی پہ ہوں دیئے حضرت عمر کو نبی سے فرمائے اٹھو صفحہ بڑھاؤ اتھائیں تارے ارکہ میں چبے کے دو رکعت نماز پڑھ دیں اللہ دا شکر ادا کریں دیں حضرت عمر دن سونے ہو تارے ارکہ میں چکیوں بیت اللہ چکیوں نا اللہ دے نبی فرمائے ظالم پابندی لائی بہن میں کو میرے یارے کو بیت اللہ جنہیں آمنے دے حضرت عمر آکے جے آج بھی تارے ارکہ میں رکھتا پڑھو تے عمر دی ہدایت دا کیا فائدہ آج بھی اگر بیت اللہ رکھتا پڑھن نہ ونیو تے عمر دے ایمان دا کیا فائدہ اٹھو میرے نبی میں اگو تھی نا میں دے دا کیڑا ہے جڑا اپنی گھر والی کو بیوہ کراوے میں دے دا کیڑا ہے جڑا اپنے بچے کو یتیم کراوے میں دے دا کیڑا ہے جڑا اپنی انگلی توارو کھڑی کرے میں دے دا کیڑا ہے جڑا میلی آنکھ توارو کرے
حضرت عمر گوئن ایویں للکار کے آدھے ویندن اے مکے دے کافرو اگر کہیں جو جرت اللہ دے نبی دا راہ روکو جیڑا دروازہ کھڑکی کھولے نظر عمر تے پائے ونجے دروازے بند کرنے ون ظالم پوچھ دن دھیری پوچھ دن عورتاں پوچھ دن کیوں نہیں باہر گئے نبی دا مقابلہ کیوں کریں دے انہیں کہ آج نبی کلہ نہیں آیا آج اللہ دا انتخاب نال ہے آج نبی دی مراد نال ہے آج اسلام دی غیرت نال ہے آج ایمان دا کرشمہ نال ہے آج جنت دا دلہ نال ہے بلا کونے جڑا خطاب دے بیٹھے عمر دو ونجے کونے جڑا عمر دا مقابلہ کرے بیت اللہ اچ بھی نعرے وجدے رہ گئے نورکتاں بھی پڑھیاں رہ گئے اللہ پاک نے مسئلہ ثابت کر دیتا عمر واسطے بھی ہدایت تک نہیں نصیب ہوندی جے تک رات دا گڑ گڑا کے منگی جے نا تساں کیڑے کھیت دے مالی ہو عمر واسطے بھی منگی گئی ہے تساں کیڑے کھیت دے مالی ہو ابو ہریرہ دی اماں واسطے بھی منگی گئی ہے اللہ پاک نے فرمائے آتے کو صراط مستقیم دی نشانی دساں اللہ پاک دی توحید دا نا صراط مستقیم ہے اللہ فرمائے لے میں کو نصیب کرے نا جیڑا بندہ بیٹھے کے منگے تا گڑ گڑاوے منگن تواری ذمہ داری ہے صراط مستقیم نصیب کر دے ون میں اللہ دی ذمہ داری منگ دے راسو وہ چاچا بزرگا ہٹیاں بے شک چلاؤ پہ تو آپ کو رکیں دے کہیں سے فصلہ شصلہ ہی رہو کم شم کرو پہ میں مننا نہیں کریں دا لیکن اے ضرور سوچو الارم دیو جے صراط مستقیم کہیں وے نا والتا زندگی بیکار ہے جے صراط مستقیم لبھی ودے ہو توحید کو سمجھی ودے ہو میرے نبی دی شریعت کو سمجھی ودے ہو قرآن حدیث تے ودے چل دے ہو والتا توڑے ورگا ولی کوئی کہنی صراط مستقیم جا نشانیاں ڈھیرن باتاں ڈھیرن ذرائع ڈھیرن اسباب ڈھیرن لیکن میں زیادہ طول نہیں دیونا چاہتا میں چند باتاں صراط مستقیم دے حوالے نال لشن اے اللہ دیں دے جے کو دے وے نہ دے وانتے آوے تا نوح علیہ السلام دے پتر کو نہ دے وے نہ دے وانتے آوے تا نوح علیہ السلام تا لوط علیہ السلام دے بیویں کو نہ دے وے اللہ اے صراط مستقیم دی سمجھ نہ دے وانتے آوے تے حضرت ابراہیم علیہ السلام دے ابے کو نہ دے وے قرآن گواہ اللہ نہ دے وانتے آوے نبی دے چاچے ابو لہب کو نہ دے وے تبت یدا ابی لہب و تب حضرات محنت کرنی پوسی بھائی جان محنت کاروبار آپ میں چمکسن قرآن دا ترجمہ کھولنا پوسی علماء حقہ نال رابطہ کرنا پوسی تے کو دین سننا پوسی پروگرامیں تے ونجنا پوسی جمعہ دا خطبہ شروع کینے تے کو سننا پوسی حدیث تے کو صحیح البخاری دا مطالعہ کرنا پوسی صحابہ کرام دے طریقے تے زندگی تے کو پڑھنی پوسی ورنہ تیری ڈگری دا کوئی فائدہ نہیں ورنہ تیری میٹرک دا کوئی فائدہ نہیں ورنہ تیری ایف اے دا کوئی فائدہ نہیں ورنہ تیری لکھائی پڑھائی دا کوئی فائدہ نہیں ورنہ تیری ہڈی تے دکان دا کوئی فائدہ نہیں اصل سرمایہ صراط مستقیم ہے اصل خوش نصیبی صراط مستقیم ہے اصل کامیابی صراط مستقیم ہے جندہ نا توحید ہے جنت دا لوجھنا صراط مستقیم ہے ایمان دا لوجھنا صراط مستقیم ہے نماز دا لوجھنا صراط مستقیم ہے نبی دی سنت دی غلامی دا لوجھنا صراط مستقیم ہے رب دی توحید دا لوجھنا صراط مستقیم ہے ہاں زنا کے بچن دا نا صراط مستقیم ہے حرام کے بچن دا نا صراط مستقیم ہے پیو ماں دے ادب دا نا صراط مستقیم ہے لوگے کو تکلیف نہ دیون دا نا صراط مستقیم ہے حیاتی دولت کو سمجھن دا نا صراط مستقیم ہے حق لوگیں دے دیونا اے صراط مستقیم ہے ناپ تول پورا پورا ناپ تول کرنا اے صراط مستقیم ہے یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھنا اے صراط مستقیم ہے غریبیں دی مدد کرنا اے صراط مستقیم ہے ہتھیں تے زبانیں تے پابندی کرنا اے صراط مستقیم ہے لوگیں دی خاطر جیونا اے صراط مستقیم ہے لوگیں دی خاطر بھلائی کرنا اے صراط مستقیم ہے خندہ پیشانی نال ملنا اے صراط مستقیم ہے سینے دا فراغ کرنا اے صراط مستقیم ہے اگر صراط مستقیم لبھ گیا تو جیاں خوش نصیب کوئی کہنی جے کو صراط مستقیم لبھے او کو برکت دی کمی کہنی ہوندی او کو رحمت دی کمی کہنی ہوندی او کو عزت دی کمی کہنی ہوندی او کہیں موجھا کہنی ہوندا او کہیں مایوس کہنی ہوندا او کہیں نہ شکرہ کہنی ہوندا او کہیں بے نماز کہنی ہوندا او کہیں خودکشی نہیں کرندا صراط مستقیم لبھنا تیری ذمہ داری ہے دنیا آخرت دی زندگی کو سوہنا بنا کے جنت دا وارث بناونا رب دی ذمہ داری ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین انشاءاللہ قاضی صاحب کے ہیں انہوں دی محبت ہے حالانکہ اونی ہار میرے دو پروگرام بھی ہیں ظہر ٹائم میں بہاول پور تو اگو وننے تے مغرب ٹائم میرا پروگرام ہے کروڑ پکا 15 کو تے قاضی صاحب دی محبت ہے بزرگن
تے بزرگی کو ول نہ تھی سکتی ہے انہوں دا حکم آئی تو کو دعوت ہے میں انشاءاللہ 9 بجے تک پہنچ ویسا جے زندگی رہی تھا مر گئی اسے تے جان چھٹی 9 بجے تک میں پہنچ ویسا انشاءاللہ بفضل اللہ تے 11 ساڑھے 11 پروگرام مکا دے سوں تاکہ میں ول سفر کر سکاں سارے ساتھی ٹائم دی پابندی کرے سو دعوت بھی ہے تھوڑے واسطے خیرات بھی ہے تھوڑے واسطے انشاءاللہ تے نماز بھی عشاء دی لازمی پڑھ سو خیال کرائے تے انشاءاللہ بیٹھے رہو میں دعا کروینا جے دعا ہے تساں شریک نہ تھے ول تک انہیں سمجھو محرومی ہے تے ساتھ ہی دوران تھوڑے سامنے کھانا رکھ دینا انشاءاللہ جی ضرور اللہ مریضیں کو شفا دے جی جی ٹھیک ہے جو بیمار ہیں دعا کرو اللہ صحت دے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما قاری ابراہیم صاحب نال تھی بدر بھائی تارک دی والدہ فوت تھی کہ دعا کرو اللہ انہیں دی مغفرت کرے ایک ساتھی ونڈن اللہ ہویا تھی تہجد دا ٹائم تھی سی پیچھتے ساتھی کو جوڑے تھی ونجو اے بھائی جان کو دے بینے سارے تقسیم صدیق بھائی اٹھی کھڑو صدیق بھائی ہمت کرو ذرا سارے ساتھی رل مل کے شاباش احسان بھائی یا اللہ جڑے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما اونچی آمین آکھو یا اللہ جڑے بے روزگار ہیں رزق دے اندر برکت نصیب فرما یا اللہ جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما یا اللہ جڑے لوگ فوت ہو گئے انہاں دی مغفرت فرما یا اللہ جڑے بیمار ہیں مریض ہیں اسپتال ہیں جن یا اللہ انہاں دیاں بیماریاں دور فرما یا اللہ بے اولادیں کو نرینہ نیک صالح اولاد عطا فرما یا اللہ سارے مل بہنا قبول فرما یا اللہ صراط مستقیم دی پہچان نصیب فرما یا اللہ زندگی دے ہدایت والی دے یا اللہ جڑے ویلے موت آوے تے مرد ٹائم بھی کلمہ تے ہدایت تے ایمان نصیب فرما یا اللہ ملک پاکستان دی خیر فرما مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ اے غازی پور دے احباب آس پاس دے احباب جڑے سجے کھبے لوگ ساتھی تیرے بندے تشریف گنن وڈے چھوٹے یا اللہ سب کو قدم قدم دے ہوتے نجات نصیب فرما اے اللہ جی میں اسائیں تھا کٹھے ہیں ایویں اپنی بحث دے اندر بھی کٹھا فرما یا اللہ سب کو اتفاق نصیب فرما یا اللہ نظر بد تو بچا یا اللہ شرینے دے شر تو بچا یا اللہ مدارس مساجد دی حفاظت فرما علماء حق دی حفاظت فرما یا اللہ شرمندگی تو بچا یا اللہ دکھیں تکلیفیں ازمائشیں تو بچا یا اللہ رسوائی تو بچا اللہ دین دے دشمن کو انتھا بنا دے یا اللہ اسلام دا بول بالا فرما دے یا اللہ جڑے بے نماز ہیں انہاں کو پکا سچا نمازی بنا یا اللہ عقیدہ توحید و سنت نصیب فرما اے اللہ شرک تو محفوظ فرما ہر بدعت تو محفوظ فرما کتاب و سنت دی تعلیم نصیب فرما صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما اے اللہ جنہ دے ماں باپ بھیڑیں بھرا رشتہ دار دور دے قریب دے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما یا اللہ جنہ دے رشتہ دار بیمارن شفا عطا فرما یا اللہ جو بے اولاد نرینہ نیک صالح اولاد عطا فرما یا اللہ قبر دے عذاب تو بچا جہنم دی بھا تو بچا یا اللہ لوگیں دے حق کھاون کے محفوظ فرما یا اللہ حرام کھاون کے بچا رزق حلال نصیب فرما یا اللہ بالن دی اولاد دی تربیت کرن دی توفیق عطا فرما اے اللہ زندگی دا کوئی پتہ نہیں موت بڑی تیزی دے نال پہ چل دیئے اللہ ہکا ساری دعا ہے سب کچھ جڑے والے موت آوے ایمان تے ہدایت والی موت نصیب فرماویں یا اللہ سارے گناہ معاف فرما یا اللہ سجا غلطیاں کوتاہیاں معاف فرما یا اللہ جڑے لوگ پریشان ہیں پریشان حال دیاں پریشانیاں دور فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین جزاکم اللہ خیر